بسم اللہ الرحمن الرحیم وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا دے بعد درود و سلام امام اعظم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے دعا ہے اللہ پاک سب دی اج دی حاضری اور تمام مہمانان خصوصی دی آمد، خصوصاً میری مراد مشفق شخصیت محترم جناب حافظ طارق محمود بڑائی صاحب اور دیگر دوست احباب اور تمام منتظمین بھائی امیر معاویہ صاحب، اللہ پاک اس ادارے کو تا قیامت آباد رکھے، اللہ ان بچیوں کو کامیاب فرمائے اور انہاں دے والدین واسطے صدقہ جاریہ بنائے۔ قرآن پاک دے جس مقام نو میں پڑھیا ہے بالکل ٹھیک سے یہ اندر اللہ پاک نے 3 باتاں دا ذکر کیتا ہے۔ خاموش کرو۔ سب تو پہلے اللہ رب العزت نے فرمایا ہے کہ جیڑا بندہ میں رب کولوں ڈر گیا اور پھر گناہاں تو بچ گیا، وہ دے واسطے اساں اپنی جنت نو تیار فرمایا ہے۔ اے 3 باتاں اللہ پاک نے بیان کیتا ہے۔ اللہ پاک دا ڈر اور خوف جس سینے دے اندر ہوئے وہ بندہ بڑے بڑے گناہاں تو بچ جاندہ ہے اور جنت دا اعلان اللہ پاک نے اس بندے واسطے کیتا ہے۔ میں انتہائی اختصار نال چند باتاں تھوڑی نظر کراں گا۔ اللہ پاک شرح صدر کر کے صحت نال حق اور سچ بیان کر کے تھوڑے سمیت عمل دی توفیق عطا فرمائے۔ فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ۔ اللہ پاک نے فرمایا او بندہ جیڑے بندے دے دل دے اندر میں رب دا خوف آ گیا اور گناہاں تو بچدا رہیا، زنا کاریاں تو، شراب کاریاں تو، دھوکے دین تو، جھوٹ تو، فراڈ تو، سود تو، رشوت خوریاں تو، لوگاں دے ظلم تو، لوگاں دے مال تے ناحق قبضہ کرن تو، اللہ پاک تو ڈر گیا اور انہاں تمام گناہاں تو بچ گیا۔ فرمایا اس بندے واسطے جنت ہے، جنت دیاں نعمتاں نے
جنت دے محلات نے اللہ اکبر توجہ رکھنا نرام ڈرن والا بندہ اللہ پاک نے اودے واسطے اعلان کیتا ہے میرے پیغمبر دا فرمان سننا حضور فرماندے نے فرمایا اللہ پاک دا اعلان ہے فرمایا جیڑا بندہ دنیا دے اندر میں رب کو ڈردا رہا میں رب دا خوف کاندا رہا فرمایا قیامت نو آئے گا میں انہوں ڈرن نہیں دیاں گا میں انہوں قیامت نو ڈرن نہیں دیاں گا میرے پیغمبر نے فرمایا ہے فرمایا میں اپنے بندے تے اللہ پاک دا اعلان سنو ذرا فرمایا میں اپنے بندے تے دو خوف دو امن کدے جمع نہیں ہون دیندا کیویں کر کے فرمایا جڑا دنیا اندر ڈردا رہیا گناہاں تو بچدا رہیا قیامت نو جدوں میری عدالت اندر آئے گا میرے دربار اندر آئے گا فرمایا میں انہوں تے ڈرن نہیں دیاں گا میں اودے تے اپنا فضل کراں گا میں اودے تے اپنا کرم کراں گا میں اودے تے اپنی رحمت کراں گا کیوں اس دنیا اندر ڈردا رہا ہے دنیا اندر میرا خوف رکھدا رہا ہے نوجوان ڈرنا ہے دنیا تو ڈرنا ہے میرے یار نو پتہ نہ لگ جائے میری اولاد نو پتہ نہ لگ جائے موبائل نہیں پڑھاندا میرے وال امجد صاحب ادھر میرے وال دھیان کرو تے ٹھوتے آ جاؤ ادھر میرے وال ویکھو ذرا سنجیدگی نال گل سن لو دنیا دے اندر ڈردا موبائل نہیں پڑھاندا کسے نو میری چیٹ نہ پڑھ لے واٹس اپاں نو لاک موبائل نو لاک فنگر پرنٹ لائے نے میری بیٹی نہ پکڑ لے میرا بیٹا نہ پکڑ لے میرا دوست نہ پکڑ لے میرا ملازم نہ پکڑ لے کیوں کر کے جنہیں پکڑ لیا اندر گندیاں فلماں اندر گندے گانے گندیاں لڑکیاں دے نمبر تے انہیں ویکھ لیا میری عزت دیاں دجیاں اڑ جان گیاں میرا تماشا بن جائے گا ڈرنا پھرنا اور نہ دنیا کولو نہیں ڈرنا رحمان دا ڈر رکھنا ہے اللہ تو ڈر موبائل نو صاف کر اللہ تو ڈر دل نو صاف کر اللہ تو ڈر اکھ نو صاف کر اللہ تو ڈر کان نو صاف کر اللہ تو ڈر سوچ نو صاف کر اللہ تو ڈر زبان نو صاف کر فرمایا وَأَمَّا من خاف مقام ربی ونہى النفس عن الہوى فإن الجنت ہی المأوى رمضان آیا ہے اس مہینے تو فائدہ اٹھا لو اللہ پاک کو ڈر ڈر کے معافیاں منگ کے اپنے گناہ بخشوا لو توجہ رکھو محبت نال ذرا آؤ ڈرن والا بندہ اگلا انعام میں تھوڑی نظر کراں ذرا میرے پیغمبر فرماندے نے فرمایا اللہ پاک نو دو اکھیاں بڑیاں ہی پسند نے ایک آنکھو جنی اکھ رات نو جاگ دیئے کتھے جاگ دیئے اسلامی لشکر دا پیرا دے دیاں جہاد والے لشکر دی چوکی داری کر دیاں فرمایا جنی اکھ جاگ دیئے اللہ پاک نو اکھ بڑی پسند ہے اللہ پاک اس اکھ تے جہنم حرام کر دیندہ ہے میرے مالک نو اتنی پسند ہے اور ساڑیاں کھان جاگ دیاں نے موبائل تے ٹک ٹاک تے فیس بک تے پب جی تے اللہ اکبر کھیل دے میدان اندر چوکان دے اندر ڈیریاں تے بازاراں تے مالاں تے سینمے اندر
تھیٹر اندر اوے اکھ ایتے جاگ دیئے اور جگایا کر اکھ نو جگایا کر قرآن تے جگایا کر اللہ پاک دی یاد اندر جگایا کر اس اکھ وچوں آنسو بہایا کر ایک اس اکھ وچوں اللہ پاک دی محبت اندر اللہ پاک دے خوف تو اتھرو بہایا کر فرمایا دوسری اکھ اللہ پاک نو پسند ہے جس اکھ وچوں اللہ پاک دے ڈر دی وجہ تو آنسو نکل آن اللہ پاک نو اتھرو ایڈا پسند یہ آنسو ایڈا پسند ہے فرمایا اس بندے دی اکھ وچوں آنسو نکل دائے رخساراں تے بعد اندروں گردہ ہے اللہ پاک اس بندے تے جہنم نو پہلا حرام کر دیندہ ہے اللہ پاک جہنم نو پہلا دے دے حرام فرما دیندہ ہے توجہ کرو محبت نہ لڑا اور تینو دسیا نہیں کسے کم لیا نہیں ساریاں راتاں سون دیاں تینوں دسیا نہیں کسے تینوں دسیا نہیں کسے کم لیا نہیں ساریاں راتاں سون دیاں ساری عمر تو پاپ کمانا کچھ راتاں پاپ نو دون دیاں کچھ راتاں پاپ نو دون دیاں کچھ راتاں پاپ نو دون دیاں ایویں اس اس ساری عمر ایویں اس اس ساری عمر گزار لئی کچھ راتاں رب اگے رون دیاں رحمت دا سمندر وگدائے کر ہمتاں خود نو ڈبون دیاں دل ہو گیا وانگ مردیاں دے کچھ راتاں اس نو جگون دیاں نبیاں تے شہیداں دیاں صفا بنسن سوچ سوچاں وچ تو کھلون دیاں وچ جنت دے جنت وی وچ جنت دے جنت وی بول جانی جدو نبی نال ملاقاتاں ہون گیا نا انج نہیں جدے دل چے تڑا پینا میں جنت جاواں تے سدھا جا کے حضور نہ ملاقاتاں کرنا کہے سبحان اللہ ایڈی ٹھنڈی سبحان اللہ نہیں چاہی دی حضور دے نوکرہ نہیں چاہی دی سجی بات چوکے کہو سبحان اللہ اللہ اکبر غور کرو محبت نال اللہ اکبر وچ جنت دے جنت وی بول جانی جدو نبی نال ملاقاتاں ہون گیاں کیسا منظر جنت وچ ہوے گا جدو ہو رہا نغمے گون گیاں انہا اکھیاں دا اودوں تڑپنا انہا اکھیاں دا اودوں انہا اکھیاں دا اودوں مول پینا جدوں اللہ دا دیدار کرون گیا
جدو اللہ دا دیدار کرون گیاں اللہ اکبر غور کرو محبت نال فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ اللہ اکبر آج جڑیاں راتاں گزر دیاں نے پیاں جفت راتاں تاک راتاں نوجوانا انہاں راتاں نو ضائع نہ کر لوی ویکھی انہاں راتاں نو تباہ نہ کر لئی دنیا دے چکراں دے اندر اللہ اکبر انہاں راتاں تو فائدہ اٹھا لو رب نو منا لو اللہ پاک نال یاریاں لا لو اللہ پاک کو اپنے جرم مٹا لو اللہ پاک نال الفتاں پا لو میں قربان جاواں انہاں راتاں نو اٹھیا کر جوانا دنیا تو بے خبر ہو گے جدو دنیا سو جائنا ادھی رات دا ویلا ہوئے تہجد دا ویلا ہوئے اور ساریاں راتاں نو تے نہیں جاگ دا کم از کم اجڑیاں 5 راتاں نے انہاں راتاں تو تے فائدہ اٹھانا اللہ پاک دے سامنے کھڑا ہو جا اللہ پاک نو کہنا مولا مجرم آیا ماں اللہ گناہگار آیا ماں اللہ خطا کار آیا ماں سونیا تیرے کل معافیاں لین آیا معاف جا کر میرے جرم معاف جا کر اللہ میریاں غلطیاں معاف کر اللہ میریاں خطاواں معاف کر بڑی معروف روایت ہے اللہ پاک تے آپ آواز مار دینے اللہ پاک تے آپ بلان دینے اوے آجو مانگ لو او گناہگار آیا ہے مانگ معافیاں میں تیرے جرم میں ڈاواں گا بیمار آیا ہے میرے کولو مانگ میں تینوں شفاواں دیاں گا بے اولاد مانگ میرے کولو میں تینوں اولاداں دیاں گا زوالاں چے درد آیا ہے اور مانگ دے سینا اور میرے کولو مانگ دے سینا میں تینوں عروج دیاں گا اللہ اکبر قرضیاں دے بوجھ تلے دب گئے لوگ تیرے تو نفرت کر لگ بینے آتے سین میرے کلو مانگ میں تیرے قرضے دور کر دیاں گا آیاتے کرنا اللہ اکبر تے جان دیو لتے والی ہوئی ساکھ کوٹی ہوئی اردہ گرت ہون والے ہو جدو بندہ اللہ پاک دے سامنے جاندہ ہے نا این جا کے جناب والا آرزی نہ رو پیندہ ہے اللہ پاک نو پکار دے تے آسمانہ تو آواز ہوندی ہے میرے آپ بندیا آ گیا ہے تھک گیا ہے چھٹ گئے نے تینوں سارے جنہ تے مان کردہ پھردہ سے مان کردہ سے یاراں تے مان کردہ سے دولتاں تے مان کردہ سے اولاد تے مان کردہ سے ڈاکٹراں تے مان کردہ سے دنیا دی ٹیکنالوجی تے اللہ اکبر ہر پاسیوں مایوس ہو گیا ہے اوکھیاں ویلے اندر یار بھی چھٹ جاندے نے زوالاں اندر اوکھے دیاڑے اندر اپنے چھٹ جاندے نے اللہ اکبر تے اللہ فرما دینا میرے بندیا گناہگار بندیا میرے بیمار بندیا میرے پریشان بندیا سارے چھٹ گئے نے میرے کولوں مایوس نہ ہومی اللہ اکبر اللہ پاک فرما دینے فرمایا لا تقنطوا من رحمت اللہ لا تقنطوا من رحمت اللہ اویا میرے آپ بندیا اللہ دی قسم ہے بندے نو جدو رب حوصلے دیندا ہے کدی کھول پڑھنا قرآن سامنے رکھنا اللہ پاک نے تینو ہر قدم تے حوصلے دیتے نے گھبراویں نہ میرے در تے آ گئی اللہ آپ آواز مار دے آجا منگ لے جو کچھ جانا ہے تیرا رب کیوں شرمانا ہے بوے غیران دے کیوں جانا ہے پڑھو لا الہ ادھروں آواز نہیں ہوندی او بندے او پڑھو لا الہ
مل کے اج میرا جال جھوم جاوے گھوم جاوے پڑھو لا الہ الا اللہ پڑھو لا الہ الا اللہ اللہ فرماندے نے اور میرے ملن نو لگدا کرایہ نہیں میں کو دور محل بنایا نہیں اور بوے چوکیدار بھی کوئی بٹھایا نہیں پڑھو لا الہ الا اللہ فرمایا خالی اپتاویں جولی بر دیواں میں مال اولاد زر دیواں تیری ہر مشکل کر حل دیواں پڑھو لا الہ لا الہ مل کے جنہوں اللہ نے زبان دیتی ہے جنہیں ہون نہیں بولنا اینا راتانوں نہیں بولنا رمضان سے نہیں بولنا اوہ انہیں بولنا کدوں کوئے اللہ اکبر اللہ پاک دی توحید دا نعرہ پڑھو نا پڑھو لا الہ جھوم کے پڑھو لا الہ الا اللہ لا الہ الا اللہ لا الہ الا اللہ جس دل پہ یہ جاری ہو گیا جس زبان پہ یہ جاری ہو گیا اللہ او دے تے راضی ہو گیا میں قربان جاواں توجہ رکھو محبت نظرہ اللہ اکبر اللہ آپ بلان او کو بخات سینے میں دا جڑا آپ بلاندہ ہوئے بیماراں نو بلاندہ ہوئے جڑا دکھیاں نو بلاندہ ہوئے جڑا بے اولادیاں نو بلاندہ ہوئے اور جڑا گناہ چلی بڑیاں نو بلاندہ ہوئے اللہ دی قسم ہے او سونی او سنگیو بیلیو بندے دے گناہاں دا پتہ سکی اولاد نو لگ جائے اولاد نفر تک لگ جاندی ہے او کڈا رحیم ہے او کڈا کریم ہے او کڈا مہربان ہے ساڈیاں کرتوتاں وی ویندا ہے تے پھر بھی نوازی جاندا ہے پھر بھی کرم کری جاندا ہے اللہ اکبر توجہ رکھو محبت نظرہ لوٹ لو رحمت رب دی تے رب دا مہمان آیا لوٹ لو رحمت رب دی تے رب دا مہمان آیا خوشیاں مناؤ لوگو ماہ رمضان آیا لوٹ لو رحمت رب دی راتی اوٹی اساں رب نو مناونا ہے دل اساں رب دے قرآن نال لاونا ہے دل اساں رب دے قرآن نال لاونا ہے تو پڑھ سینہ ٹھاری اسی دل دی دور بیماری لے کے قرآن آیا خوشیاں مناؤ لوگو ماہ رمضان آیا لوٹ لو رحمت رب دی تے دعا کرو اے ہوئی مہینہ ہووے پہلے مکہ تے پھر مدینہ ہووے پہلے مکہ تے پھر مدینہ ہوئے رج رج زمزم پیئے رج رج زمزم پیئے نالے نس نس کریے طواف پیاسا غلام آیا اللہ اکبر فرمایا وَأَمَّا مَنْ خَافَ مَقَامَ رَبِّهِ وَنَهَى النَّفْسَ عَنِ الْهَوَىٰ فَإِنَّ الْجَنَّةَ هِيَ الْمَأْوَىٰ اور نہ کل اقتدام والے پاس لے جاویں میں قربان جاواں میں تانوں نبی پاک دی زبانی ایک بندے دی گل سناواں اور جڑا ڈر گیا
गुनाहां तो बच गया, वो जन्नत अंदर चला गया। अल्लाह अकबर। बुखारी दी रवायत मेरे पैगंबर फरमाते ने, फरमाया बनी इसराइल दा एक बंदा है, अल्लाह अकबर, हर गुनाह कीता है, अल्लाह पाक दियां नाफरमानियां करदा रहा है। इधरों जनाबे वाला आखिरी टाइम आया है, अपने बेटियां नूं जमा कर लिया है ते बुला के आंदा है, मेरे बच्चों मैं अल्लाह पाक दियां नाफरमानियां बड़ियां कीतियां ने, मैं हुण एडा गंदा हो गया वां, मैनू डर लगदा है मैं अल्लाह पाक दा सामना किवें करांगा। अल्लाह अकबर। ते आंदा है कि काम करिया जे, जदों मैं मर जावां ते मेरी मैयत नूं कबर अंदर नहीं दफनाना, मट्टी अंदर नहीं पाना, बल्कि मेरे जिस्म नूं अग ला दिया जे, अग ला के राख बना के फिजावां हवावां ते लहरां दे हवाले कर दिया जे। बंदा फौत हो गया, इहदे बेटियां ने भी कीता है। अल्लाह अकबर। जला के राख बना के बखेर दी गई है। अल्लाह अकबर। मैं कुर्बान जावां मगर जानना है ओ रहीम है, ओ कदीर है, ओ कादर ते कदीर है। और जेड़ा बंदे नूं उदों बनाण ते कादर है जदों बंदे दा निशान कोई नहीं सी। अल्लाह अकबर। ते जदों बंदा मर जाए दोबारा बनाना ते बड़ा सौखा है। अल्लाह अकबर। अल्लाह पाक ने फरमाया लहरां नूं हुक्म दिता, फिजावां नूं हुक्म दिता, अल्लाह अकबर, हवावां नूं हुक्म दिता, फरमाया दी राख नूं जमा कीता जाए। जमा हो गई। अल्लाह पाक दे हुक्म दा बंदा खड़ा हो गया। अल्लाह फरमांदे ने, ओ बंदिया दस ना तैनूं किस चीज़ ने मजबूर कीता है, क्यों एवें दा काम करके आए। बंदे दियां अखां डुल पईयां, रो के आंदा मौला एडा गंदा हो गया सा, एडा गंदा हो गया सा। अल्लाह जी मैं डरदा सा, तुहाडी पकड़ बड़ी सख्त है, मैं किवें तुहाडे सामने खड़ा होवांगा, मैं किवें तुहाडा सामना करांगा। अल्लाह जी मैं तां करके कम करके आया। अल्लाह पाक दी रहमत ने जोश मारिया ते अल्लाह फरमांदे ने, ओए मेरे आ बंदिया, ओए मेरे तो डर गया है, मेरे तो डरदा रहा है, मेरे तो डर के काम कीता ही। फरमाया जा मैनू तेरा डरना एडा पसंद आया है, मैं तेरे गुनाह माफ करके तेनू जन्नत दा दाखला अता कर छोड़िया है, मैं तेनू जन्नत दा दाखला अता कर छोड़िया है। व अम्मा मन खाफ मकाम रब्बी व नहा नफ्स अनिल हवा, जो डर गया गुनाहों से बच गया, फइन्नल जन्नत हियल मअवा, वो जन्नत में चला गया, उसके लिए अल्लाह ने जन्नत बना दी। अल्लाह अकबर। मैं कुर्बान जावां, अल्लाह ताला को डरना है। आखिरी गल ते मेरा सलाम जी हजरत जनाब उमर फारूक रजी अल्लाह तआला अन्हु दा दौरे खिलाफत, एक नौजवान अल्लाह अकबर बड़ा नेक ते मुत्तकी ते अल्लाह पाक को डरन वाला, सारा दिन अल्लाह दे घर दे अंदर रहिंदा है। रात पै जांदी है, रात पैंदी है, शादी नमाज पढ़दा है, पढ़ के अपने घर वाल चला जाता है। इहदा एक बाप है बुढ़ा जा बाबा है, कमर झुक गई है, चिट्टे आ गए ने, रोजाना आंदा है ते आके सब तो पहला अपने बाबा की खिदमत करता है, अपने बाप का ख्याल करता है, बाप के कदम दबांदा है। और मापिया वालों और जवानों रातां पैंदियां ने, तू मोटरसाइकिल कढ़ना है ते चौकां ते आ जाना है, तू मोटरसाइकिल कढ़ना है, आउटिंग लिए निकल जाना है। मैं दोस्तों के साथ निकल रहा हूँ, मैं दोस्तों के साथ खाने को जा रहा हूँ, मैं दोस्तों के साथ फलां जगह पे जा रहा हूँ, मैं पार्क जाऊँगा, मैं मॉल जाऊँगा, मैं फलां जगह पे इंजॉयमेंट के लिए जाऊँगा। अल्लाह अकबर। रातां पैंदियां ने, इंजॉयमेंट लिए निकल जाना है। इधर वेखना मैं तेनों जेड़े जवान की गल पिया सुनाना, ये रातां नूं आउंदा है, इशा पढ़ के आउंदा है ते अपने अब्बा जी दे आके कदम दबांदा है। जवाना इंज दा जज्बा पैदा करना, इंज दी तड़प पैदा करना, इंज दा अपने मां बाप का प्यार पैदा करना, अपने अब्बू दे
قدم دبایا کر، اپنی ماں دے قدم دبایا کر، اپنے ماں باپ دا خیال کریا کر، ماپیاں نال سہریاں کریا کر، ماپیاں نال افطاریاں کریا کر، ماں باپ دے ہاتھ چومیا کر، ماں باپ نو اپنے ہاتھ نال لقمے کھلایا کر، ماں باپ نال وقت بتایا کر، ماں باپ نو عزت دے ادب تے قدر دیا کر، ماں باپ نو اہمیت دیا کر۔ اللہ اکبر، مقدرہ والا ہے جب تیرے باپے تیرے سر تے موجود نے، اللہ دی قسم ہے بڑے مقدرہ والا ہے، فائدے اٹھانا، ماں باپ دی خدمت کرنا، اور نہیں قدر کردہ، نہیں قدر کردہ، نہیں قدر کردہ، کدی انہاں سینیاں نو پوچھیا کرنا جنہاں جوانی چ ماں دا جنازہ پڑھ چھوڑیا ہے، کدی انہاں سینیاں نو قدر پوچھیا کرنا، اور جنہاں جوانی دے اندر اپنے بابا دا جنازہ پڑھ چھوڑیا ہے، کسے بچپن چ پڑھ چھڑی گئی، کسے جوانی چ پڑھ چھڑی گئی، اوے انہوں پوچھنا جدا دل کردہ ہے اپنے ماں باپ دے لاگے بین لوں۔ اللہ پاک نے سب نعمتاں دتیاں نے، پر ماں باپ والی نعمت اللہ پاک نے اپنے کول بلا لئیے۔ سونے انہوں پوچھیا کرنا عید ہوندی ہے بھئی میں کتر لالما خدا تنا جے، عیداں دے موقع تے ماپیاں نو پہلا وقت دیا کرو، شاپنگاں کرنا پھرنا ہے، پہلا ماں باپ واسطے شاپنگ کرنا، اور نہیں بھکھے تیریاں دولتاں دے، نہیں بھکھے تیرے نہ کپڑیاں دے، انہاں نو کوئی لوڑ نہیں۔ اللہ اکبر، مگر جاننا ہے جدو عزت نال تو گڈی کڈے تے اپنی امی نو بٹھا لوے، اپنے بابا نو بٹھا لوے، لے جاویں بازار اندر، لے جاویں شاپنگ مال اندر، امی جی میں تانوں شاپنگ کرانے لے آیا ہوں، بابا میں آپ کو شاپنگ کے لیے لے کے آیا ہوں، سوچنا تیرے ماپیاں دا کلیجہ کنا ٹھنڈا ہو جائے گا، تیرے تے کنے راضی ہو جان گے، تیرے تے کنے خوش ہو جان گے۔ اللہ اکبر، عیداں ہوندیاں نے پیاں عید پڑھ کے یاراں نال نکل جانا ہے۔ اللہ اکبر، ماپیاں نال عید گزاریا کر، ماپیاں نو عید ملیا کر۔ اللہ اللہ، اور تو یاراں نال نکل جانا ہے، انہاں نو پوچھیا کر جڑے عیداں پڑھ کے گھراں نو نہیں آوندے، ماں باپ دی قبر تے ٹر جاندے نے، اپنے بابا دی قبر تے ٹر جاندے نے، اپنی ماں دی قبر تے ٹر جاندے نے، انہاں نو پوچھیا کر ماں باپ دا قدر، انہاں بیٹیاں نو پوچھیا کر جنہاں دی عید ماپیوں تو بغیر لگ دیا۔ باپ اپنی دھیاں نال بڑی محبت کردا ہے، بڑا پیار کردا ہے، او بیٹی جان دی ہے اللہ اکبر جدی عید اپنے بابا تو بغیر، جدا رمضان اپنے بابا تو بغیر، جدیاں خوشیاں اپنے ماں باپ تو بغیر، لوگوں پل پل یاد ہوندے نے، پتہ ادھر لگدا ہے زندگی دے اندر ماپے چنگے نہیں لگ دے، بابا کی منو ہر ویلے متاں دیندا رہنا ہے، ابا جی کی ہر ویلے سمجھاندے رہندے ہو، اماں کی میرے پیچھے پئی رہنی ہے، اور سونیا پتہ تے ادھر لگدا ہے جدھر ماں کفن دے اندر لپٹی ہے سامنے پئی ہوندی ہے، پتہ ادھر لگدا ہے جدوں ماں ہمیشہ لئی چپ کر جاندی ہے نا، پتہ ادھر لگدا ہے، پتہ تے ادھر لگدا ہے او باپ جڑا میرے سمجھاندا رہندا سی، کفن اندر لپٹیا ڈکھیاں دے سامنے پیا ہویا ہے، ہمیشہ لئی چپ کر گیا ہے، من مٹی دے تلے دفن کر دیتا گیا ہے، پتہ ادھر لگدا ہے۔ اللہ اللہ، پتہ ادھر لگدا ہے جدوں عید ہوندی ہے تے بندہ عید پڑھ کے اپنے ماں باپ نو لبدا ہے، سینہ محبت باپ باپ اندر جوش مار دے، ایدہ دل کر دے میں اپنی امی نو مل لواں، میں اپنے بابا نو ملنا، پر انو ماں باپ نہیں لب دے، انو ماں باپ نہیں لب دے، انو ماں نہیں لب دی، انو باپ نہیں لب دا، او دو پتہ لگ دے ماں باپ دی قدر دا۔ اللہ اکبر، دوسرا میں ایک محبت دا پیغام دیا سونیو، عید ہوندی ہے بھئی عیداں دے موقع تے خدا تعالی جتھے اپنے بچیاں دا خیال کرنا ہے اوتے یتیماں دا خیال کری، اوتے یتیماں دے سر تے دستے شفقت رکھی۔ اللہ اکبر، اپنے بچیاں لی شاپنگاں بعد اندر کر لیا کر، او یتیماں لئی 1000 والا جوڑا لے آیا کر، پر یتیم
یتیماں نوں پہلا دے دیا کر۔ تیرا بیٹا کہندا ہے بابا اس دفعہ میں فلاں مال سے شاپنگ کروں گا، بیٹی کہندی ہے بابا مجھے نہیں پتا، میں فلاں جگہ سے جا کے آپ کے ساتھ عید کی شاپنگ کروں گی، اور ضداں کر کے لے جاندے نے۔ جاننے معاشرے دی اندر کچھ بچیاں تے بچے ایسے بھی ہوندے نے اور جنہاں دے ارمان دل وچ ہی رہ ویندے نے، جنہاں دیاں خواہشاں دل وچ ہی رہ جاندیاں نے۔ تیری بیٹی کہندی ہے بابا میں عید اتنی لوں گی، بابا مجھے نہیں پتا، بیٹا کہندا بابا مجھے نہیں پتا، مجھے عید پہ یہ لے کے دوڑا۔ نام عید دا دے تے تیرے بچے تیریاں جیباں چ ہتھ پا لیندے نے، جیباں چ ہتھ پا کے کڈ لیندے نے تے تو ہسدا رہ جانا ہے۔ سونیا ویکھی اردا گرد کسے دے پتیجے یتیم، کسے دیاں پتیجیاں یتیم، کسے دے پانڈے پانڈیاں یتیم۔ سونیا پہلا یتیماں نوں جا کے عیدی دے کے آیا کر، ویکھی کتے یتیم نہ مانے عید دیاڑے سارا سارا دن بیٹھ کے کلیاں روندے نہ رہ جان۔ کتے تنا جانے جنہ بچیاں دے ماں باپ نہ ہون، جنہ دا بابا نہ ہوئے، عید دیاڑا ہوئے تے تن تنہا نکرن چ لگ کے روندیاں روندیاں عیداں گزار دیندنی، روندیاں روندیاں عیداں گزار دیندنی۔ خیال کریو لبے والیا، خیال کریو ساکوٹیا، یتیماں دا خیال کری۔ اے میرے پیغمبر دی سنت ہے، حضور پاک عید دیاڑے یتیماں نوں اپنے ویڑے لے آیا کر دے سن۔ اللہ اکبر، انج محبتاں کری۔ اللہ اللہ ہے عید کی شب گھر آ بابا ایک بار تلا ٹکیا بابا ہم رہ گئے ہیں تنہا بابا ایک بار تلا ٹکیا بابا آ جائیں گے امی کہتی ہے یہ کہہ کر روتی رہتی ہے میں روتا ہوں چہرہ صبح بابا ایک بار تلا ٹکیا بابا ہم تنہا پڑھنے جاتے ہیں اور تنہا گھر آ جاتے ہیں کوئی لینے نہیں آتا بابا ایک بار تلا ٹکیا بابا ایک بار تلا ٹکیا بابا جب سے بابا تم روٹھ گئے سب رشتے ناتے ٹوٹ گئے یہ کیسی ہے دنیا بابا ایک بار تو لوٹ گیا بابا اللہ اکبر توجہ گل دور نکل گئی اے جوان رات نو آندا ہے اپنے ابو دی خدمت کردا تے تاں سوندا ہے حضرت عمر فرماندے نے فرمایا مینوں اس جوان نال بڑا پیار ہے اے بڑا اللہ کو ڈن والا ہے اپنے ماں باپ دی خدمت کرن والا ہے قربان جاواں اے جوان جنہ راواں تو لنگدا ہے نا اس رستے اندر ایک نوجوان عورت نے کھڑا ہونا شروع کر دیتا اینوں برگلان لگ پئی اللہ اکبر روزانہ لنگدا ہے اے برگلان دی اکو ورد پگاندا ہے انی اخاف قال معاذ اللہ قال معاذ اللہ قال معاذ اللہ قال پکاؤ جوانوں ورد پکاؤ جس معاشرے تو لنگدے ہو پے ہر قدم تے بے حیائی ہر فنگر تے بے حیائی ہر ٹچ تے بے حیائی اللہ اکبر بازار چ جاؤ تے بے حیائی چوک چ جاؤ تے بے حیائی پارک چ جاؤ تے بے حیائی مال چ جاؤ تے بے حیائی اللہ اکبر تینوں بلائے گی قالت ہی تلک قالت ہی تلک تینوں اپنے ول بلائے گی نہیں میری یہ بیٹی تے ماں تے بہنے تینوں اپنے ول بے حیائی بلائے گی قالت ہی تلک اکو ورد پکانا ہی اے او ورد جڑا میرے یوسف نے پکایا اے او ورد جڑا جناب والا
حضرت مرشد نے پکایا اللہ اکبر او ورد جنا جناب مولا اس جوان نے پکایا کالا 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 معاذ اللہ کالا معاذ اللہ جس قرآن تے نہیں بولنا آخر دعوانا ان الحمدللہ رب العالمین